دربار کی گل کریے بن جائے گل ساڈی سرکار کی گل کریے کہ روزے ازل کی ونڈ جدوں ہون لگی روزے ازل کی ونڈ جدوں ہون لگی ملیا قلم حکم فرمان لکھ دے قلم آخیا یا اللہ کی لکھا فرمایا عرش فرش لکھ دے کرسی لوح جنت سنے تاریاں دے آسمان لکھ دے یا اللہ اور کی لکھا فرمایا اسماعیل دے حلق تے چھری لکھ دے اسماعیل دے حلق تے چھری لکھ دے تمبا اینا ہو قربان لکھ دے یا اللہ اور کی لکھا فرمایا چوتھے پلک تے عیسیٰ دی ڈاک کرسی چوتھے پلک تے عیسیٰ دی ڈاک کرسی پھر میرے محمد کی شان لکھ دے چوتھے پلک تے عیسیٰ دی ڈاک کرسی پھر میرے محمد کی شان لکھ دے اور میں دیکھتا ہوں اب اس شیخ میں کون طرف میں سبحان اللہ کہے گا کہ ایدیاں جتیاں کہ چوتھے پلک تے عیسیٰ دی ڈاک کرسی پھر میرے محمد کی شان لکھ دے ایدیاں جتیاں عرش دا تاج لکھ دے پھر مینوں ایدا دربار لکھ دے پھر جبریل نوں ایدا دربار لکھ دے ایدیاں جتیاں عرش دا تاج لکھ دے پھر جبریل نوں ایدا دربار لکھ دے کہ مالک میں تے کل جہاناں دا ہاں مالک میں تے کل جہاناں دا ہاں پر ایدی کتاب سارے جہان لکھ دے ایدی کتاب سارے جہان لکھ دے کہ کملی والیا لکھاں غلام تیرے گاتے ہوئے لاہوت دا سیر لکھے تیرے پاک دربار تے بل شاہاں متھا ٹیک دے حرم تے تیر لکھے تیری پاک تحلیز تے نبی مرسل یا رسول اللہ چولی اٹ کے مجد خیر لکھے او سدرا حد سرکار فرشتے علی تیرے عرش عظیم تے پیر لکھے او سدرا حد سرکار فرشتے علی تیرے عرش عظیم تے پیر لکھے کہ عرش سے نور چلا اور حرم تک پہنچا سلسلہ میرے گناہوں کا کرم تک پہنچا آقا تیری معراج کہ تو عرش بری تک پہنچا میری معراج کہ میں طیبہ کی زمین تک پہنچا تیری معراج کہ میں طیبہ کی زمین تک پہنچا میری معراج آقا تیری معراج کہ فرش بری تک پہنچا میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا میں ملتمس ہوں خاطر رسول مکمل یہ صاحب زیادہ محمد رضا مصطفیٰ صاحب تشریف لائیں اور بارگاہ رسالت میں ہماری عقیدت کو انشاء فرمائیں استقبال کی نعرہ تکبیر